پہاڑی زبان میں اپڈیٹ سنیے۔ مودی دا دور حکومت وچ بھارت ایک فاشسٹ ریاست بن کے رہ گیا ہے۔ مودی دا بھارت مسلماناں اور دوئی اقلیتاں دے خلاف دن بہ دن ظلم و ستم وچ بددا جا رہا ہے۔ بھارتی حکومت مقبوضہ جموں کشمیر وچ مسلماناں دے اوتے ظلم کرنے دے واسطے مضبوط ہتھ کنڈے استعمال کر رہی ہے۔ RSS دی حمایت والی بھارتی حکومت اپوزیشن کو چپ کرانے دے واسطے ہندوتوا نظریے کو نافذ کر رہی ہے۔ مودی دی حکومت مخالفتاں کو ڈرانے دے واسطے تحقیقاتی ایجنسیاں دا غلط استعمال بھی کر دی ہے۔ تازہ ترین اسلام مخالف اقدام BJP تھی منسلک ہندوتوا گروپاں سن پورے بھارت وچ مسجداں دے اوتے دعوے کرنے شروع کر کے دے۔ ادھر تک کہ بھارتی عدالتاں بھی ہندو انتہا پسنداں دا ہی ساتھ دے رہی ہیں۔ بھارت وچ مسجداں دے سروے دے مطالبات مسلم مخالف تشدد اور دھمکیاں دی وجہ بن رہے ہیں۔ حال ہی وچ پولیس سن UP دے حمل وچ مسجد دے سروے دے خلاف احتجاج کرنے والے 5 مسلماناں کو شہید کر کے دا ہے۔ BJP دے عروج تے بعد تھی مسلماناں، عیسائیاں اور دلتاں دے اوتے ظلم و ستم وچ بڑی حد تک واਧਾ ہویا ہے۔ بھارتی مودی حکومت بھارت کو ہندو راشٹریہ وچ بٹھانے دے واسطے بزد ہے۔ BJP دے دور حکومت وچ مقبوضہ جموں کشمیر دی خصوصی حیثیت تے خاتمے دے اقدامات بھارت دے فاشسٹ ایجنڈے کو ثابت کر دیں۔ BJP دا مقصد دی جموں کشمیر دی مسلم اکثریت کو اقلیت تے وچ بٹھانا ہے۔ نہ صرف مقبوضہ جموں کشمیر بلکہ بھارت دے اندر بھی مسلماناں دا جینا حرام کیتا دا ہے۔ مودی دا فاشسٹ نظریہ جنوبی ایشیا وچ امن و استحکام دے واسطے بہت بڑا خطرہ بندا جا رہا ہے۔ لہذا دنیا کو بھارت کو ایک فاشسٹ ریاست کے طور دے اوتے اگے بدنے تھی روکنا چاہیے۔ بین الاقوامی برادری کو بھارت اور مقبوضہ جموں کشمیر وچ ہندو فاشزم دا مقابلہ کرنا ہو۔ مودی دے فاشسٹ نظریے دا مقابلہ کرنے دے واسطے عالمی تعاون دی اشد ضرورت ہے۔